نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن کامیاب زندگی
اس طریقے اور طرز دے اندر ہے جو اللہ دے معصوم پیغمبر دے وجود جو پیغمبر نے ظاہر فرمایا. کیونکہ مخاطب قوم دی اصلاح اور تربیت واسطے جس شخصیت دا رب خود انتخاب فرماندا ہے اس شخصیت نو نبوت تو پہلے ہی رب معصوم بنا دیتا ہے. او شخصیت ولادت تو لے کے وفات تک معصوم ہوتی ہے تاکہ قوم دے کسے فرد نو بھی میں رب دے نمائندے تے اعتراض کرنے دا موقع نہ ملے. اللہ دے ہر معصوم پیغمبر نے اپنی مخاطب قوم دے سامنے اپنے خصائل و عادات سیرت و کردار نو عمل دی صورت دے اندر جب و ظاہر فرمایا. تو سب تو پہلے قوم دا اے اعتراض سامنے آیا کہ اس تو قبل ان دی طرز زندگی اسا کسے بزرگ تو ظاہر نہیں ہوندی ہوئی ویکھی، لہذا جیڑی سیرت اور کردار خصائل و عادات حرکات و سکنات بزرگ دے خلاف ہوئے اسا اس طرز نو کدی کامیاب زندگی سمجھ لے. تو پیغمبر نے اپنی قوم دی اصلاح اس انداز نال فرمائی اور انہوں نے فرمایا کہ میں جو تواڈے سامنے ظاہر ہویا یا تواڈے سامنے اپنی سیرت یا پیغام و دعوت پیش کر رہا میں اکابران یا بزرگاں یا علماء یا مشائخ نہ اٹھایا ہو یا نہیں آیا بلکہ میں نو خود رب نے پسند کر دو اٹھایا. مطلب یہ ہے کہ میرا وجود بھی رب دی پسند ہے، میری حرکات و سکنات بھی کئی پسند بھی دائے ہیں. ایک میری چھوٹی جی گزارش یہ ہے کہ تسا ولیمے تے نہیں تشریف لے آئے، قرآن دی محافل و مجالس تے کچھ آداب بھی ہو. اے بھائی پانی شانی تے اے جڑا کچھ انہاں نوں چائے وغیرہ پلا رہے ہو فی الحال اس دا سٹاپ کرو. دوسرے نمبر تے ہے بھی گندیاں رننا علی کور کور بھی بند کر دے. تو سب قرآن سنن واسطے آئے ہو، جے گپا مارنی ہے تو بیر بیٹھ کے مار. روٹی تسا ہونی ماشاء اللہ گھرو کھا کے ہی آئے ہو، تسا اتھے میرے عزیز ابرار دی پکی ہوئی روٹی کھاون واسطے نہیں آئے. الحمدللہ تسا رب دا قرآن سنن دا شوق لے کے تشریف لے آئے. اپنا تشریف لے آیا ہویا لیا کے زائد برباد نہ کرو. اور یہ بھی یقینی بات ہے کہ اج تشریف کو ہی لے آئے ہیں جنہاں نوں آون دی توفیق رب نے نصیب فرمائی ہے. تہاڈا بیٹھ کے سکون نال
رب کا قرآن سننا یہ بھی بہت بڑی عبادت ہے. اللہ دے معصوم مخدوم پیغمبر نے انہوں نے فرمایا کہ میں کسی دا کوئی دنیاوی شخصیات کی سپورٹ نال نہیں اٹھیا بلکہ مینوں پسند کرنے والا کون ہے؟ اللہ کی ذات. تو جس نو رب پسند فرما لے اس کی ہر ادا نو رب پسند فرما لے. جنہاں لوگاں نے پیغمبر دے سیرت اور طنز اور رب نو اپنی زندگی دے اندر فٹ کر لیا انہاں لوگاں دی دوواں جہاناں دی کامیابی دی ضمانت اور بشارت پھر رب نے خود فرما دیتی ہے. تساں رب دے قرآن دا مطالعہ کر کے دیکھو مگر شومی یہ قسمت تو ہر تحریر پڑھن کا شوق ہوتا ہے مگر رب دے قرآن دے نیڑے لگن واسطے تو تیار نہیں ہوتے. اور اس کی وجہ یہ ہوتی ہے سارے جائے مولوی یہ چاہتے ہیں کہ عوام الناس اگر قرآن دے نیڑے لگ گئی تو سانو کیا پوچھنا ہے؟ انہوں نے قرآن تو دور رکھ سو تو یہ جٹ لوگ سارے قریب زیادہ ہو سکتے. قرآن پاک کا مطالعہ کر کے دیکھو اللہ نے جا بجا فرمایا الم یرو کم اہلکنا قبلہم من قرن یا فرمایا افلم یسیروا فی الارض فینظروا کیف کان عاقبت المکذبین. بار بار رب کا قرآن یہ فرماتا ہے کہ چل پھر کے دیکھ لو تو آٹے سلام دا نام سنے ہو ادھر بقاعدہ قرآن پاک نے بڑی تفصیل دا ذکر فرمایا ہے بلکہ ایک سورت دا نام ہی ہود ہے. انہوں نے اللہ دے پیغامات اپنی قوم دے سامنے پیش فرمائے سلسلہ چلتا رہا چلتا رہا کدی کوئی اعتراض کریں پیغمبر تے کدی کوئی اعتراض کریں کدی کوئی اعتراض کریں. ایک دن تو آکھن لگے اعتراض بعض آلہتنا بسوء تو ساڈے مولویاں پیراں گدی نشیناں ساڈے معبوداں دے خلاف تقریراں کرنا اعتراض انہاں تیرے اتنے پھوکا منتر ٹونا انج دا چلایا ہے کہ ہن تیرا دماغ ٹکانے تے نہیں رہا. تو ساڈے چونکہ مذہب دے خلاف تقریرا کرنا ہے اس واسطے سانوں معلوم ہوتا الیاذ باللہ
تیرا دماغ ہل گیا. لہذا اسا ہن مزید اپنے مصنوعی مشکل کو شاوا نو آخدے ہیں انہاں دے نام دیا نظراں نیازا تے کچھ پیسہ ٹکا انہاں نو دے کے انہاں نو آخدے ہیں بھئی کوئی انج دا منتر مارو جو مدو ہو دا دماغ ختم ہی ہو. خدا دی قدرت ہے کہ ہر پیغمبر دے دور دے اندر قوم دی یہی خواہش رہی ہے کہ انشاءاللہ اے اللہ دا پیغمبر مر جاوے تے جان چھٹ جاوے. مگر اللہ دا ایک وعدہ ہے کہ کروڑا مقابلے چ ہوئے تے ادو کلا ہوئے مگر گل میری کرن والا ہوئے میری تھڑ کرنے والا ہوئے. اسا کروڑا دا نقشہ مٹا دے دے ہیں مگر اس اپنے بندے دی دنیا تے میں اللہ دی کم نہیں ہو جان دیتا. تو خیر انہوں نے آخیا بھی اسا تیرے خلاف اور کچھ کر دے ہیں تاکہ تیرا وجود ہی ختم ہو جائے. ابو حود علیہ السلام نے آخیا فقیدونی جمیعاً کسی ایک کو منتر نہ پڑھاؤ جمیعاً جتھوں تک تہاڈا زور چلدا ہے سارے رل کے میرے اوپر منتر پڑھو. تے نال فرمایا لا منتر مینوں کسی قسم کی مہلت نہیں دیو سمجھا نہیں دیو. اس سارے دے سارے جادوگر منتر ٹوڑے ٹپلے کرنے والے کٹھے کر کے مینو پتا اس لیے لگے جس ٹائم تھوڑے مشکل کچھ آ میرے سر سے آ کھلو رہے گا تو سب مجھے سمجھا نہیں لگی ہو جو مرضی اندر کر لیو مگر سن لو انی تمکل تو علی اللہ میں جے امید تے بھروسہ رکھے ہے تو صرف تیری ذات تے رکھے ہے. بولو انی بری مما تشرکون جو مرضی آنا نے کر لیو تو سب میرا والی ڈنگا کر سجدے. بولو جدو اس حد تک پہنچ گئے اللہ دے پیغمبر نو بھی پک ہو گیا کہ ہن انہاں دے وچوں ہور کوئی بندہ بھی میں پیغمبر دے نقش قدم تے چلن واسطے تیار کوئی نہیں. تو خیر آخر کار ایک دن اللہ نے اپنے پیغمبر کو پیغام بھیجیا کہ میرا پیغمبر انہاں نو ہن اے سنا دے کہ اگر تسا اسی حالت وچ رہے ہوئے میرے طرز زندگی نو پسند نہ کیتا اللہ پہ فرماتا ہے کہ ترے دن دے اندر اندر تواڈے اوپر میں اللہ دا عذاب آ رہی سی. کتنے دن دے اندر سمجھ جاؤ اگر توبہ کرنی ہے تو کر لو نہیں تو پھر ترے دن دے بعد تواڈے اوپر خدا دا قہر آ رہا ہے. اس رحیم و کریم کی کیسی خاص رحمت ہے کہ اچانک اگر وہ مارنا چاہے تو مار سکتا ہے مگر پھر بھی رب نے سمجھنے کا موقع ترائے دن گزر گئے تیسرے دن تین قسم کے بدل انہوں نے سامنے ظاہر سرخ سفید سیاہ ترائے کلر دے بادل جب انہوں نے سامنے ظاہر ہوئے انہوں نے آخیا یار یہ سرخ جڑا ہے یہ تو آندھی والا ہے سفید جڑا بادل ہوتا ہے یہ تو پانی تو خالی ہوتا ہے یہ برسنے والا بادل نہیں ہوتا خالی بدل بھرے ہوتے نا چٹے چٹے بدل کبھی وستے ہوئے تھے بادل برسنے والے جڑے ہوندے ہیں انہاں دا سیاہ میل کلر ہوتا ہے. انہاں آخیا بھی یہ سرخ آندھی والا ہے سفید پانی تو خالی ہے صاف ظاہر ہے کہ بارش اگر آمنی ہے تو ایس خالی جو آمنی انہاں سمجھیا کہ بارش برساوان والا پتا لے
مگر اے انہاں نوں نہیں پتا کہ ایہو بدل انہاں تے انگارے برسا والا ہے. اللہ نے اپنے پیغمبر نوں دس دتا کہ ہور انہاں تے عذاب آندا پیا. اللہ دے پیغمبر نے فرمایا اللہ سنگنی نال سکی نال سنگنی وی رگڑی جاندی اے جو سارے تو رگڑنا ہے تے اے جڑے پانچ سات بندے میرے تے ایمان رکھن والے لوگ نے انہاں نوں میں کہڑے پاسے لے جاواں. تیرا عذاب جدو آمن ہے جدو بارش مسری ہے تو بارش کا قطرہ گلاب کے پھول تے گر رہے ہوں گے تو وہ بارش کا قطرہ گڈا دے کے گر رہے ہوں گے. جدو تیرا کہا آنا اللہ کی نہیں میرے منن والے نیچے ہی نہ رہے گا انہاں دا کی کریے. اللہ نے فرمایا ایک لکیر کھینچ کے گول دارا مدور شکل بنا کے اٹھا مسلمانوں اس لکیر کے اندر بٹھا دے اس گول دارے دے اندر بٹھا دے. بے شک رڑے تے بیٹھے ہوئے مگر جدا ساڈا عذاب آسی تیز ہوا چل سی انا ارسلنا علیہم ریحا سرسرا اتنی تیز ہوا چلی کہ اس نے ہر شے ہلاک رکھ دی تھی. بلکہ اللہ کا قرآن فرماتا ہے کأنہم اعجاز نخل منقعر او قوم نو ہوا نے چا چا کے پٹک پٹک کے انج ماریا انہاں دے تھڑ ایک پاسے ہن انہاں دے سر ایک پاسے تلوا پاسا اُتے تے اُتلا تھلے. مگر او جڑے رڑے دے لکیر دے اندر بیٹھے اللہ فرماتا ہے وہ ہوا جیڑی اس قوم واسطے اسا عذاب بنا دیتی ہے اس ہوا کو اسا مسلمان واسطے باعث مسرت بنا چلو. میرا یہ ساری گل سمجھاون دا مقصد کیا ہے لکھا اللہ نے تباہ و برباد کر دیتے مگر اٹھ جڑے جنہاں نے پیغمبر دی سیرت نو پسند کر دیتا ہے اللہ چن کے انہاں نو لکیرے مار کے اپنی حفاظت دی چادر وچ رکھ لیا ہے مگر مسلمان کو اللہ دنیا تے ذلیل و رسوا نہیں ہو. رب دا قرآن سچ ہے جی اپنی امانت دیانت نال دسو اصل جتنے بیٹھے ہیں میرے سمیت اج اس وقت تواڈی میری عزت محفوظ ہے من لو سچی گل جیڑی ہوتی ہے بندہ من لے حالانکہ ایسا ہے تو مسلمان مگر مسلمان اس وقت کتنا ذلیل و رسوا ہے شاید کہ دنیا کے اندر ہو کوئی ایسی قوم تباہ ہو برباد ہو. اس کی وجہ یہ ہے کہ اسا صرف کھڑے بنی فرقے بنا لے گروہ بنا لے اپنے مولوی تے ملنا تے پیر تے بشائے سے چوڑ چوڑ کے اپنی اکچھا چپا لے اسلام بھاوے وجود تے آوے تے بھاوے نہ آوے قرآن نال تعلق رہے تے بھاوے نہ رہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صورت تے سیرت کی کوئی جھلک وجود تے ظاہر ہوئے تے بھاوے نہ ہوئے بس میں جو بندی ہاں میں پڑھے لی ہاں میں حیاتی ہاں میں عشاقی ہاں میں برکلی دا ہاں مگر نہ چہرے تے محمد دا حیا ہے نہ سیرت وچ محمد دا حیا ہے نہ غم دے اندر محمد مصطفیٰ دا حیا ہے نہ خوشی دے اندر محمد دی سنت دی کوئی رمق کوئی جھلک کوئی چمک نہیں ہے صرف رسمی کلمہ پڑھ چھوڑیا ہے مگر عادت پھر بھی ہندوؤں تے سکھاں والیاں اسی طرح رہ گئی ہے. اس دی وجہ یہ ہے مگر محمد کی سونی صورت تے سیرت دا نقش زندگی وچ پیدا ورنہ رب دا وعدہ ہے کہ جنہاں لوکاں نے میرے پیغمبر کی زندگی نو پسند کر لیا ہے انہاں دی ساری زندگی نو میں اللہ خود پسند فرما دے گا. اصحاب پیغمبر کو اللہ کیوں آ کے راضی اللہ یہ مقصد ہے نا اللہ فرماتا ہے میرے محمد دے جماعتی میں اللہ نے تو پسند فرما دیا. کیوں انہوں نے سب تو پہلا کمال یہ دکھایا کہ
دنیا دی ہر شخصیت نو ٹھکرا دیتا ہے مگر سونے محمد دی زندگی نو انہاں نے ٹھکرایا نہیں انہاں نے رب دی پسند نو پسند کیتا ہے تے پھر اللہ نے انہاں دی زندگی دے ہر ساہ نو خود پسند فرما لیا پھر جداں ایسے مسلمان دی زندگی نو اللہ پسند فرما لیندا ہے پھر اللہ خود سڑ کے کہندا ہے یا ایتها النفس المطمئنہ او مطمئن جان والے تیرے اوتے مصائب آئے تیرے اوتے دکھ آئے تیرے اوتے قوم تے برادری نے حملے کیتے تیرے اوتے پابندیاں لگیاں تیرے اوتے خرافات تے لغویات تے بکواسات کی بچھاڑ ہوئی مگر مطمئن تو مطمئن اس گلو نے ہے کہ میری زندگی تے ایک تصاح تے مالک کون ہے میری زندگی تے فیصلے کرنے والا کون ہے اللہ فرماتا ہے جدا تو انج مطمئن رہیا ہے پھر کی ہو جائے بندے دی زندگی نو رب اتنا پسند فرمائیدا ہے کہ پھر رب خود سڑ کے آتا ہے چھوڑ ماچی آلے نو ارجعی الی رب دے راضیت مرضیا یہ دنیا دے تو ساڈی پسند دے مطابق زندگی گزاری ہے مرضیا آجا ساڈے کول جنت وچ ٹھکانہ بھی پے رب تیری مرضی دا پے ہوتا فرمایا مرضیا دنیا تے ساڈی مرضی چلسی آخرت جتا ہے مومن دی مرضی چلسی تا اللہ نے فرمایا لکم فیھا ما تشتہی انفسکم دنیا تے بندہ زندگی اونج گزارے کیویں رب چاہندا ہے کیویں پیغمبر چاہندا ہے اللہ فرماندا ہے دنیا تے میری چاہت دے مطابق زندگی بسر کر جدا ساڈے کولو آسے تو جیویں جیویں آسے اونج اونج دا مقام تے رتبہ میں اللہ نصیب فرما اتنی گل دی سمجھ آئی ہے کہ نہیں جی آ گئی نے سمجھ کرم والے تھوڑے جے لوٹے گئے نے کر چھڑے بابا کچھ نہیں ہو میرے سمجھاواں دا مقصد اے ہے کہ بندے نو آ کے عملی سیرت تے کردار دی صورت وچ بندہ بنایا تے رب دے معصوم پیغمبر نے بنایا میں اے ہی گل سمجھاونا چاہتا ہم کہ جیو تساں تے میں آپ ہی آتے ہیں کہ کوئی بھی اپنے ماں دے پیٹ چوں سکھ کے نہیں آندا اسا بہر تو آئے ہیں ساڈا وجود جسامت تو رب نے بنا دیتی ہے مگر ساڈی بندیائی تیار کرنے واسطے رب نے بے مثال انبیاء کرام دنیا تے بھیجے انہوں نے آ کے سانوں سکھایا ہے کہ بندہ بسر کرنا ہے تے پھر انہوں نے اپنے وجود جو عمل کر کے ظاہر فرمایا ہے کہ بندے اج دے ہو گئے ہیں جیے میں رب دا پیغمبر زندگی گزار رہا ہاں جب تک ساڈے نقش قدم دے مطابق زندگی بسر نہ کرے سو اس وقت تک اللہ دے کاغذ دے اندر انسان بھی لکھے جا سکدے اچھا جڑے مکے والے قریشی ہیں وہ بھی تواڈے میرے ورگے انسان ہی ہیں انسان ہیں مگر اللہ انہاں نو آدا اولائک کل انعام یہ جانور ہیں یہ حیوان ہیں بل ہم اصل بلکہ یہ حیواناں نالوں بھی گرے ہوئے ہیں تو کیا انہاں دی شکل انساناں والیاں نا مگر پھر بھی رب انہاں نو جانور کیوں کہہ رہا ہے کیونکہ انسان بھی انسانیت دا مخلوق بن کے آیا تا سیرت محمد رسول اللہ بن کے آیا جب تک پیغمبر دی سیرت دے عمل نہ کیتا جائے اس وقت تک کوئی جماعت والا اپنے آپ نو انسان کہلاون دا بھی حقدار ایک گل ہور سمجھا دے سونے محمد معصوم و مخدوم دی شریعت
انسانا واسطے آئی ہے یا حیوانا واسطے انسانا واسطے جی انسانا واسطے سارے بولو یار انسانا واسطے انسانا واسطے تے جدا شریعت اولو آکے بھی اے انسان ہی نہیں او دا اشاعتی یا مرکزی دا یا حیاتی مماتی سڑائے دا کوئی فائدہ ہے نہیں بولو نا کیونکہ شریعت دے مطابق تا او انسان ہی نہیں ہے انسان وہ ہے جس کے عمل کے اندر سیرت محمد رسول اللہ ہے مگر اس پاسے ایسا تو نہیں لے آن دے ایسا تو انہوں نے ہاں خیال کریا ہے اور فلانے دیگر نہیں سننی اور ساری جماعت تا نہیں ہے تو فلانے مولوی صاحب نو نہیں سننا او تا فلانے صاحب تا مخالف ہے او ساڑے دستور دا خلاف ہے ساڑے منشور دا خلاف ہے تیرا دستور منشور کو لوح محفوظ تو ہے تیری میری زندگی دا منشور جڑا رب نے بنایا او لوح محفوظ تو قرآن کلام اللہ پڑھ گیا ہے مگر قرآن علیہ پاسے بس مر گیا ہے چار کھول پڑھا چھوڑے بخشی گیا بڑا سوکھا طریقہ لگتا ہے یہ چار کھول پڑھا کے میاں جی اور ادھر ڈھیر بھر کے مردے نو تو جنت وچ چور چھڑے نہ بخشا چھڑے نہ تے حضرت بلال انیاں مارے تے لیٹ لیٹ کے اپنی چربی پکھرے دا رہیا تو سپارے قبر تے ونج کے پڑھا کے تے او صاحب بھائیو آج میری گلہ نو سوڑ کے تو سا خاص کے نا ٹال چھوڑو جنت سوکھی نہیں مل رہی اللہ گواہی نے میری گلہ تو انو اچھیاں لگیں تے بھاوے نہ لگیں مگر میری ایک گل ذہن نشین کر لو جس جماعت نال تہاڈا تعلق ہے بے شک رکھو اگر میں جھوٹ بولا تہاڈے سامنے اللہ میری زبان ہی تھائی بند کر لے گا میری گل نو دل وچ جما لے اگر جنت دا شوق ہے جیڑی جماعت نال تعلق چ رکھ جماعت نال جنت نہیں مل سکدی جنت دا اگر شوق ہے ساری دنیا نو چھوڑ کہ اپنا رہبر تے رہنما رب دا قرآن بڑھا لے جیڑی کتاب نو بڑھا بولو اللہ دے قرآن نو بڑھا لے اللہ دا قرآن کسے ملت پیر دا محتاج نہیں ہے
ਇਹ ਉਹ ਵਹੀ ਗੱਲ ਕਰੇ ਸੀ ਜਿਹੜੀ ਗੱਲ ਨੇ ਉਸ ਨੂੰ ਆਰਡਰ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਗੱਲ ਹੈ ਹੁਣ ਥੋੜੀਆਂ ਦੋ ਚਾਰ ਗੱਲਾਂ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਸੁਣਾਈਏ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨੀ ਕਿਹੋ ਜਿਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੇਟ ਚ ਵਲੇਟ ਪਾਉਣ ਵਾਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੈ ਖੁਸ਼ੀ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੈ امام الانبیاء سید الانبیاء محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے فرمایا کہ تو اپنی پوری سیرت دا خلاصہ کڈ کے تے اپنی امت دے سامنے پیش کروا دے اللہ نے فرمایا انہاں نو اے دس کہ تواڈی زندگی دے اندر خوشیاں وی آونیاں غم وی آونے اتار چڑھاؤ وی آونا ہے کدی رجے ہو سو کدی بھکھے ہو سو کدی پیاسے تے تسے ہو سو کدی تسا بڑی مصیبتاں تے غماں دے اندر دو چار ہو سو کدی تواڈے اتے میں اللہ کریم سوکھے دن وی لیا دے سا کدی تانوں بڑیاں لوڑا ہو سن مگر ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਨਾ ਹੋ ਸਕਣ ਤੇ ਕਦੀ ਇਹ ਹੋ ਸੀ ਕਿ ਤੁਸਾਂ ਘਰ ਬੈਠੇ ਹੋਇਆਂ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਦੇ ਅਸਬਾਬ ਮੈਂ ਅੱਲਾ ਖੁਦ ਪੈਦਾ ਫਰਮਾ ਛੋੜੇ ਸਾ ਕਿਉਂਕਿ ਤਿਲ ਕਲ ਅਯਾਮ ਨੁਦਾਵੇ ਲੋਹਾ ਬੈਨ ਨਾਸ ਅੱਲਾ ਹਰ ਇਨਸਾਨ ਤੇ ਹਰ ਦਿਨ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਊਂਚ ਨੀਂ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਆਂਦੀ ਰਾਂਦੀ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ سونا پیغمبر انہاں نو اپنی سیرت دا مین مسئلہ سمجھا اس مسئلے تے اگر اے کھلو رہے اس دے اوتے عمل کرنا انہاں شروع کر دیتا میں رب دا اے وعدہ ہے اگر جے اس دے اوتے وفاداری نال رہے اے مرسن تاں جلاری تھائی دنیا تے میں اللہ انہاں دا ٹھکانہ جنت اللہ وکھا چھوڑ رہا ہے سبحان اللہ طریقہ ایو ہے جیو جائے حال وچ وی بندہ آ جائے کہیں حال وچ وی رب دی شکایت بولو کسے صورت وچ وی رب دی شکایت نہ کرے خوشی ہو اس تاں وی آکھے الحمدللہ دکھ ہو اس تاں وی آکھے بولو الحمدللہ اجڑ جا پیا تاں وی آکھے الحمدللہ آباد ہو رہا تاں وی آکھے الحمدللہ یعنی صبر نال رہے اپنے آپ کو چل کے رکھے انج نہ ہوئے کہ چپیڑا چڑھے ہے کہ اس دکھاں دے طوفان وچ بہہ جاوے نا اپنے آپ کو چل کے رکھے مضبوطی نال رکھے اوندا اے ایمان ہوئے کہ اے اوکھا ویلا وی میرے ہوندے لیاون اللہ کون ہے فانما العسر یسرا اس رب نے تنگیاں دتیاں ہیں یوسر سوکھ بھی دے دیتا ہے میرا کام یہ ہے فَإِلَىٰ فَرَغْتَ فَنْصَبْ فَإِلَىٰ رَبِّكَ فَرْغَبْ میرے اُتے اُس رہے یوس رہے تنگی ہے فراخی ہے حال حال کہ میں جھکڑا ہے تو صرف کئی ہے دربار کے جھکڑا ہے بولو اللہ نے اپنے محبوب نے فرمایا اے طریقہ اپنی امت نے سمجھا جا اے حال کہتے ضرورت پوریا کرنے دے اسباب پہلا خود پیدا کروا یہ میں نہیں پہ آتا یہ نسخہ خود رب سے قرآن نے بیان کروایا ٹھیک ہے جی ہو جی حالت بھی ہوئے سونے پیغمبر دا کلمہ پڑھنے والا امتی پیغمبر او کدی بھی کسے صورت وچ رب دی شکایت نہیں بولو جڑے منگدے ہو او تا بولو نہ کروا لے مسلمان کدی بھی اللہ دی شکایت نہیں مسلمان مومن کدی بھی اللہ دی شکایت نہیں
لتبلون في أموالكم وأنفسكم میرا سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا ایک بار پڑھو جو کرما جب میں جانا ہے گستاخ رسول تو تھی مین بھی کہنا ہے ہوں تو سر ایک بار اچا پڑھ چڑھو نا صلی اللہ علیہ وسلم او میرا سونا محبوب پیغمبر تینوں بھی تیرے منن والوں بھی لتو بلاونا میں اللہ نے بڑے بڑے طریقے انداز چزما اسائنا بڑی مصیبت کے اندر مبتلا کرنا ان مسائب آرامیاں ان دل برابر نہیں رانے فی اموال کون تم مالا کٹ دینا پھل دے پھل دے باغات میں رب نے اجاڑ دینا فصل اللہ نے کون لا دینا ہے تے پے وہ کلے اناج نو گال ساڑ دینا ہے دیمک لا دینی ہے ہتا کے جد مال دے گھاٹے آ گئے انفس ول جسمانی مرض دے اندر مبتلا کر دینا ہے کافر مگر بندہ بڑا شریف
کافر تے شریر وقت اسلام وچ تے شرافت ختم ہو گئی جب کفر شرافت ہے تے شرافت وقت اسلام وچ کوئی نہ ہو اصل شرافت تو اسلام ہے نیری خباثت تے بدماشی کفر دے اندر او سمجھ آ رہی ہے کافر کافر ہی ہوندا ہے بھاویں او 70 حج کرے میرا خیال ہے جے نو تو شریف بنائے بیٹھا نا او شرافت دا تاں ابو جہل کیوں ہے جس بیت اللہ چ 70 حج کیتی ہے مگر اللہ وقت بھی ادا ملائکہ ہم شر بلیا میری ساری مخلوقات ہی تجھے چھٹے ہویا بدماش ایک اے ہے جس نے میرے محمد دا حیا مومن نو اللہ دا ملائکہ ہم خیر بلیا ساری مخلوقات جو اگر شریف ہے تو یہ مومن مسلمان بنتا ہے سمجھ آئی نہیں لا علمی ایک منہ جو کڑ تے باندھے ہو مگر اپنا بچیا کھچیا ایمان ہی تباہ ہو برباد کر رہا اس وقت بے دین تے بے حیا و شریف کیونکہ ساری شرافت کا خزانہ ہے تو میرے محمد کی بے مثال شریعت ہے وَلَتَسْمَعُنَّ مِنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ جِلِي أَهْلِ كِتَابٍ اُنَّا نِمِي تَوَدِيُوا تِبَقْوَا سَاتَمْ مَرْنِيَنْ تَوَدِي خِلَافِ الزامات لَقَوْنِيَنْ تَوَدِي خِلَافِ بَقْوَا سَاتِي بُچھار کرنیا والغول تیسرا نمبر کو کیا رہے ہیں وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا اوہی تو دے دشمنوں میں جڑے تمیز لکھن جڑے غیر اللہ تے امید رکھن والے ہونے جڑے قبروں سجدے کرنے والے ہونے جڑے مویا دے سونا دے شکایت کرنے والے ہوئے کہ ساڈی تیرے اگے تے تیری اس دے اگے جڑے میں رب دی شکایت کرنے والے ہوئے جڑے آلے ہوئے او سبھی سندا نہیں تے انہاں دی مولیندا نہیں اے رب دی شکایت اے کہ کوئی نہ اللہ فرماندا تو منگ تے بھاویں نہ منگ اسا شکایت کرے گا کہ مومن ہر موقع تے تعریف پہنیاں کرے گا بولو مشرک آتا ہے کہ او ساری سندا نہیں انہاں دی موڑیندا نہیں تے مومن آتا ہے او نا مرادا اے تیری سندے نہیں تے جے بدھ کلو منگے تا او خالی ملیندا نہیں آئے مشرک قبر چٹے دشمن او تو گھر دے دانے نہیں خطا او تو اپنی جان ہی جوکھاں دے اندر پئی ہوئی ہوے جتھے لگ دے لے دے وی دنیا تے کوئی نہ ہوے جدا بندہ اے سچے دا اے پیو چھوڑ دیا پھرا چھوڑ دیا ماں پھرا بھیڑ پھرا چھوڑ دے لگ دے لے دے چھوڑ دے پستی دے محلے والے چھوڑ تصبروا
ڈھل کے رکھو مومنا ایو جے حالات تیرے اوتے برابر نہیں رہن دین دے لہذا اللہ فرماندا ہے انہیں دندا ہے ٹھکانا چڈے ساری بولی وچ آ دے نچی گھٹ چھوڑ ایک واری منہ پھیر کے اپنے آپ نو قابو تے مضبوط کر لے متا کسے دی مخالفتی وجہ تو میرے محمد دی سنت دے خلاف میرے پیغمبر دی شریعت دے خلاف کام نہ کر پائے اگلا کم کیڑا ہے تد تک اوکھا ویلا آوی تاوی بجنے میرے محمد دی نام فرمانی تو تد تک بچ جائے میرے محمد دی سیرت دی مخالفت تو بچ جا رسم و رواج تو بچ جا بدعت زلالت تو ان چیزاں تو بچنا ہی تے تصویرو اپنے آپ نو چھل کے رکھ تے اس کم تے عمل کرنا ہر لگو پنجو دا کم نہیں اے بلکہ فإن ذلک من اعظم الامور پسند فرما لیندا ہونا کنا لوکاں نے میرے محمد دی زندگی نو پسند فرمایا انہاں دی حرکات و سکنات نو میں اللہ خود پسند فرما لیندا کم نہ کیڑا کیتا تس تیرو و تت تکو اپنے آپ نو چل کے انہاں رکھیا ہے بچا کے رکھیا ہے میں اللہ نو رب ہوں دی قسم ہے یو جائے مومن دی عزت نو محفوظ رکھن واسطے مینوں جی اپنے قانون ہٹانے پے جاویں قدرت دے پر وچوں نہ مارے پے جان آخری قدرت دے کرشمے تم اللہ وکھا دینا مگر یو جائے مومن بندے دی دنیا تے میں اللہ کنڈ نہیں لگن دے اس وجہ تو اللہ کریم نے فرمایا اے میرے سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اس جگہ نو بھی بابرکت بنائے اس محفل نو بھی بابرکت بنائے اللہ کریم نے فرمایا اے میرا سونا محمد پاک تیرے تے بھی عزمیں شانیاں تیرے منن والیاں تے بھی بولو مومن بندے تے عزمیں شاوے تمی رب دی رحمت مومن بندے تے مصیبت آوے تمی رب دی رحمت ہوندی مومن بندے تے خوشی یا مسرت آوے تاں رب دی نعمت ہوندی اے تے مشرت تے مصیبت آوے مسرت آوے اینے سمجھو رب دی لعنت آئی اے اے میں اپنی طرف مانا نہیں کیتا
بلکہ ایوب پیغمبر تے رب نے 23 سال مصیبتاں سٹیاں ہیں تے اللہ نے ول کے فرمایا ہے رحمت من عندنا او میرا ایوب اے مصیبت ہی تیرے اوپر میں رب دی رحمت بن کے آئی ہے مومن بندے تے مصیبت آوے تاں رحمت مومن بندے تے مسرت آوے تاں رب دی نعمت تے مشرک دے اوتے جڑی حالت ہووے ہر ویلے رب دی لعنت تے کرخت دے تلے راندے مومن دا کوئی لازا رب دی رحمت تو خالی نہیں گزردا اللہ دا پیغمبر والقرآن
گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ اس واسطے اے جڑا کمین لکھن والا ہے تے لکھن والا ہے دونوں کس کی شکایت کر رہا ہے؟ بولو یا نبی علیہ الصلوۃ والسلام تو ود کے بھی اچھی ہستی دنیا تے آ سکتی؟ بولو ہستی تو اپنی جگہ تے رہ گئی۔ میرے محمد معصوم دے پسینے وچ رب نے جڑیاں خوشبوئیں دی مہک رکھی آیا اس خوشبو دی مہک نال بھی قیامت تک کوئی نہیں بن سکتا۔ نبی علیہ السلام تو سلام جا رہے سن عید نماز پڑھان واسطے، صحابہ کرام بھی جا رہے ہیں، انجی اچانک کی نال حضرت انس رضی اللہ تعالی عنہ، بندے جا رہے ہیں نا تو بندہ نالوں کو گزرے نا تو اودے وجود دی سمیل بندے نوں آ جاندی، اچھی ہوئے تا بھی آ جاندی ہے، بری ہوئے تا بھی آ جاندی۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول حضرت انس کی گزرے تو انہاں دے وجود وچ سونے محمد کریم نوں بڑی بے مثال عجیب جی خوشبو محسوس ہوئی۔ اللہ دے پیغمبر نے فرمایا لا پچھا ول کیا ہے، اللہ دے محبوب نے فرمایا یار خوشبو کتھوں لئی ہے تو؟ وہ ادھر ادھر اپنے کپڑے نو دیکھنے لگ گیا کہ شاید کہ ہو سکتا ہے کہ میرے کپڑے نال کوئی گندگی نہ لگی ہوئی ہو یا میرے وجود وچ پسینے دی سمیل نہ آ رہی ہو۔ اللہ دے پیغمبر مذاق نہیں کر رہا، میں حقیقت تیرے کو جو خوشبو آئی ہے میں اس نے بارے پوچھتا پیا بھی لگائی کتوں ہے، ملی کتوں ہے؟ جب تیسری بار اللہ رسول نے فرمایا اللہ کی قسم ہے جس نے قبضہ قدرت کی مٹھ وچ میں محمد کی جان ہے تیرے وجود وچ مینو خوشبو ایسی آئی ہے کہ مینو محسوس ہویا کہ یہ خوشبو دنیا کی نہیں ہو سکتی۔ وجہ کیا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جدا معراج تے گیا نا رات سیرا کردے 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 جدا میں اپنے کوٹھے اور مکان دے اگے گیا تے میں آکھیا بھئی یار اے مکان کہیں ہے تو مینوں جبرائیل امین نے آکھیا حضرت اے کوٹھا تے مکان تے محل تے سونے محمد رسول مینو اللہ کی قسم ہے جیڑی خوشبو مینو اپنے جنت والے کوٹھے چ مینو اوتھے محسوس ہوئی آئی وہ خوشبو تے انس دے وجود وچ مینو آئی۔ اللہ کی قسم ہے میں اور کوئی خوشبو نہیں لگائی تے محمد دے پسینے والے قطرے مٹھے تے جڑے آئے ہن اوہے پسینے دے قطرے لگا کے تے محمد دا غلام ہو جا رہے۔ سبحان اللہ جس پیغمبر دے پسینے دے قطرے نو رب نے بے مثال بنا دیا اس پیغمبر نے کبھی کسی نو کبھی نہیں لے کے دیتا نہیں پھر تینوں یا بے حیائی چھوڑنی چاہیے یا پھر محمد دا کلمہ پڑھنا چھوڑنا چاہیے۔ ناراض تو نہیں ہو رہے؟ چلو ہو یا نہ ہو مزہ آ چکے ہیں، بہرحال میری گلا تے غور کرو اور پھر دعا یہ کرے سائیں اللہ انشاء اللہ عمل کی توفیق نصیب فرمائے۔ ہاں جی انہاں لوگاں نو اللہ کریم نے فرمایا بشر الصابرین
الذين اذا اصابتهم مصيبه جدا يونا دوتے کوئی مصیبت آندی فورا او ادمینا مسلمان مچھی آلیا نے من لیا کہ آئندا بھکھا رکھیا رجا رکھ کہ صورت تھی تیری شکایت نہیں کرنی تھوڑا دے تمی الحمدللہ زیادہ دے تمی الحمدللہ اللہ ہر حالت تیری تعریفہ کرنی آئے کیونکہ الامر کلہ تے پتر تے تے پھاویں نہ دے میں تے کیتے نو
شکایت کرنی کوئی اللہ دے رہے پہلائی
اللہ نے ثابت کر دیا کہ ساری دنیا بھی اگر تیرے مخالف ہو گئی لننصر رسلنا والذین آمنوا فی الحیات الدنیا جی مقابلہ بشرت دنیا کے مومن نال کرندا ہے میں رب بھی مومن بھی نصرت ہی تھائی دنیا پہ کر کے بھی تھا ایک موقع تے اللہ نے فرمایا قال اللہ انی معکم قال اللہ انی معکم کہتا ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے قال اللہ یہ کون پیا فرمائی دے اللہ فرما رہے اللہ فرما دے میرے نال وفا چکر انی معکم میں نو رب ہوڑ دی قسم ہے میں اللہ ہمیشہ تیرے نال ہوں اللہ سچ فرمائے یہ رسول واسطے نہیں فرمایا رسول دے نقش قدم تے چلن والے مسلمان واسطے رب نے فرمایا مومن نو رب کہہ رہے ہیں نہیں معاف میں اللہ بولو یار میں اللہ تواڈے نال اے لفظ معاکم اے وہ لفظ ہے او جدا سونا محمد رسول اللہ اور صدیق اکبر غار ثور کے اندر اتھے صدیق اکبر نے آکھیا یا رسول اللہ دشمن دور تے آ سر مقدس ہے وہ نظر آ رہی تھی مینوں اپنی جان کی پرواہ نہیں یا رسول اللہ صدیق دیا لکھا جانا قربان ہو جائے تے محمد مشالہ تتی وا بھی نہ لگے مینوں جان کی فکر نہیں ہے میں تو اپنی جان مگر یہ جڑے پیچھے آئے کھلوتے نے میری جان دے دشمن نہیں ہے تے سونے محمد دی جان دے دشمن لہذا انہاں اگر اپنے پیراں وال دیکھیا سونے یار دے تہاڈا سر مبارک تے نظر آوے سی ایتھے جڑی کہانی ہے نا جو تے او کبوتری انڈے چبلائے تے او بکری کھینچ کے دا کور تے تہانوں بڑے یاد ہے اچھا اتنے تو مکڑی جالا بنا دیتا کبوتری انڈے لا دیتے جیڑی جگہ تو سونا محمد کریم ہجرت واسطے نکلے اس گھر دے پارو یارہ قاتلا نے محمد دے گھر میں گھیرے چلے اور سمجھ آ رہی ہے اللہ دا پیغمبر گھر آرام فرمائے تے باہروں قاتل ہے آگئے اللہ دے پیغمبر کو پتہ ہی کوئی نہیں کہ میرے تا قتل تا منصوبہ کافران بنا رہا مگر اللہ نے فرمایا میرا سنا اٹھو سورۃ یاسین دیا ابتدائی آیات پڑھ کے تھوکا تو مار چھڑ تے تیرے قاتل انہاں میں اللہ خود فروا کر اندھے دے اندھے رہ گئے انہوں نے سفر چیر کے میرا محمد کریم نکل جائے گا اتھے کیڑا مکری نہ جالا انہوں نے قاتل کو لوں محفوظ محمد کریم نے کہا فرمایا بولو تجیرا اتنا پچھو دشمن دن کے آئے کھلوتے ہیں انہوں نے دھولا دینے کے سریعے ان کے انہوں نے گردنوں ایچھے رکھے تلے نہ بیٹھا دیمنا ایلی دیو رکھے دیو رکھے تا کر گئی دیو فضول دے انڈے دا آگے دا ہاستا کرنا تھا کیا محمد آپ بھی بے مثال اس رب دی حفاظت کرنے دے انداز بھی بے مثال تو خیر اللہ دے پیغمبر نو آکھ لگے یا رسول اللہ ٹھیک بیٹھے ہو تھاکتا نہیں تھا کی
میرے خیال ہے ان دار ہی لائے اللہ دے پاک پیغمبر نو کہن لگے یا رسول اللہ جی ایمان تلے چوی تھیا تب تہاڈا سر مبارک نظر آوین توجہ کر اللہ دے پیغمبر دے بول کے دے قیمتیاں کے انہاں بولا نو رب نے قرآن دا حصہ چا بنایا اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ سلام نے ابو فرمایا لا تحزن ان الله معنا غم نہ کر قربان جوان داد بیان مصطفی تو انہی نے فرمایا کہ غم نہ کر اللہ میرے نالے نہیں نہیں بلکہ فرمایا ان اللہ معنا غم نہ کر اللہ ساڈے نالے میرے نال نہیں فرمایا بلکہ فرمایا اللہ ساڈے نالے یعنی اس معیت دے اندر پیغمبر نے صداقت نو ہی نال رکھے ہے صرف نبوت نو وکھرا نہیں فرمایا بلکہ فرمایا مانا اس جی کا غم نہ کر جتھے رب نے نبوت کی حفاظت کرنی اتھے ہی میرے یار صدیق دی صداقت دا موافق کرو سبرا چھوڑیا ہے تاکہ دل کے امت تک قرآن پڑھیندا رہ جائے تے میرے صدیق اکبر کی صدا کا ڈنکا بجدا رہ جائے اٹھے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سہڑے محمد رسول اللہ نے فرمایا سمندر دیا موجا چڑیا کریا پیچھا مڑ کے دیکھا تا فرعون دیا موجا بھی فوجا بھی چڑ گئی آئیں اگو پانی دیا موجا تے پیچھے فرعون دیا فوجا آ گئی اس وقت موسیٰ کلیم اللہ دی قوم آنکھن لگ گئی شروع ہوا ہے
جس وقت روح کھلیا تے مار کھتے ہوئی مر گیا سی اس وقت مخاطب اللہ نے کیا فرمایا اللہ ہرگز نہیں الا ما یا ربی میں اٹھ گیا گھڑیاں پرانیاں
حرام اٹھ بھی ہڈیاں چا کے تے میں دی ترسال کے تول چھڈا میں پرانیاں قبراں دے وچالے جا کے تویر دب دیا میں بکرے دا گوشت وان تے سٹا تے اس بکرے دے گوشت نو تویر لکھن والے نو کھوا دیا مدا اے دی پانداری بند ہو جائے اے دیا دماغ رب دا وعدہ سچ ہے بولو اتنا سونے محمد پاک دے نقش قدم تے چلن والے دی رب عزت پہ افر ہوئی کہ جیڑا میرے محبوب دے نقش قدم تے چلے آیا اس کی اتنی عزت ہے کہ اتنی محکم ہے ہمیشہ رب دا ساتھ دینا سونے محمد پاک دی تو شان ہی بڑی آنا ہے سونے محمد مصطفیٰ بھی تو عزت و عظمت رفعت بڑی اللہ میرے نال ہوئے کہ تواڑے گجرات کا کوئی طویل میرے اتنے چل جائے نہ تقریر کرے دیا کرے نہ میری زبان بند ہو جائے جادو چل جائے جب پھر اللہ میرے نال ہے بولو تو نہیں اچھا ہوں ایک دوست ہے وہ آتے جناب بادشاہ تو تھڑے لے نال تقریر کرو میں تواڈے نال ہاں جدا وہ تو پتھر لگ دے ہیں تے دنیا کھنڈلی ہو کے مولی دے گاٹے فٹ ہو گئے تو جڑا دے میں تیرے نال ہوں لگ دے ہی نہیں او دے نال دے نارے مارن دا کوئی فائدہ ہے بولو نا یار کوئی مشرک میرے تے پھوکا مارے طویل چلائے جادو چلائے اوہدا جادو چل ونجے میں اکھاں تو انا ہو جاواں میری زبان بند ہو جائے تے اللہ کے ماں کو گھبرا نہیں میں تیرے نال اللہ کو کھلو کے میرا تماشا ویکھا جائے اے خدا ہے یا پاگلیاں دی کھڈی ہے اللہ فرماندا کہ دے نال میں رل جاواں میں وقت تے فرعون دا منہ موڑ دینا مگر مومن دی مرلا دنیا تے کد کدا چل کسی کا طویل جائے پھر رب نال یاری لائی کا کیا فائدہ ہے اور ناراض تو نہیں ہو رہے چلو اس ڈر دے ہو نا کسی حضرت تو نہیں ناراض نہ ہو جائے پھوکا تو اٹھا ہی نہ پائے گا کرما لو میرے واسطے تو یہ اجنبی علاقہ چلو میرے دو چار عزیز ہیں نعمان ہے ابرار ہے اور بھی پھوک میں ساتھی ہو سکتے میں تو اتنا اجنبی ہوں تصویر تمہارے اتوں کی ہو اتوں کے حالات تصا اچھی طرح جانتے ہو ملتان کے حالات میں اچھی طرح جاننا یار میرے اتنے میں اتنے تھوڑے کو گھر جا کے اتنے اگر کسی کے کوئی جادوگر ہے منتر ٹونے سے پلے کرنا لا تو وہ جادو کرے میری زبان بند کر دے بولو نا یار میں کو فولا آتا بڑی میرا خاندان کوئی نہیں اور تواڑے تا دو چار ٹمبر اسے خاندان دے تے میرے تا پورا سوپا ہے بلوچستان ساندھا ہے تو خیر بارا کوئی نہیں جس پہ دل لگے رب دا حیاء دادی قسمیں تیرے گجرات دے نہیں سارے پاکستان دے کٹھے ہو جاویں کلیم اللہ دی تھوک دے نہیں کسے دا تغییر تے جا تو نہیں جا سکتے اللہ کی ذات تے امید ہے کیونکہ رب دا یہ بات ہے تیرا میری تھر کرے سی اس کی تھر میں اللہ آف کرے جس دی موٹھے تے رب دا حق آ جائے اس دا کوئی بھی کچھ بھی بگاڑ سکتا جب مشرق ابو جواب کوئی نہ آئے وہ کیا دے تو سمجھنے بڑے بہابی گستاخ ہوں دے ہو پیری تو ان کو جنہی ہے کیا اکسے نے تو سکے ہو اچھا ہوتا دے ممکن ہو تو سکے ہو ممکن دا دعا مانا ہوں دا کافر
کافر دا مانا ہوندا انکار کرنے والا اے جو سانو بھن کے را دین تے کی سمجھے تے کافریت ہوندی اس واسطے او ادم تسم ہون کے لہذا ساڈے حضرت اور اقبال نوں کچھ اچھا وہ انام سوچنا چاہیے بھئی جدوں تواڈے حضرت اور ساڈا حیا کرن کجروں تساں کیوں نہیں حیا کر کرنا چاہیے جس ٹائم اپنے حضرت دی کرام کا بیان کرن دے واسطے اکثر یہ سر گیا سے حضرت اللہ کی قبر تے سلام واسطہ او بھائی اولیاء اللہ کی قبر تے جانا چاہیے دے کو مانا ہے مگر اتھے جا کے شرک کرنا گیا ہے اسا کہ جی السلام علیکم اکثر جے میں بچھا کے دیکھے ہیں کہ حضرت اور گرمی دی وجہ تو قبر جو اتنی لت باہر کر دی ہے قبر کی لت تو آپ اندازہ لگاؤ کم از کم پانچ چھ فٹ تک گہری قبر ہوگی جی چپ ان کر کے بیٹھو گے تو یہ بہر سن کے آ جاتے قبر ہو گئی پانچ چھ فٹ تک گہری ہوگی تے کچھ ہوگی لحد بنے دے کچھ قبر بنے دے یعنی سائیڈ تے سامی بنائی اس وچ میت نو دفنا دیتا کو اٹا وغیرہ دے دیتی یعنی اتنی گہرائی تو ہوگی چھ فٹ دی قبر جو فٹ لگ جو باہر کڈی پیا اے حضرت تیری یا کسے فٹ دا فٹ رہ تے جڑا باہر کڈی تیرا حضرت قبر جو لگ باہر کڈ سکدا ہے تے میرا ساری کائنات دا حضرت میرا محمد رسول اللہ اپنی رونی ہوئی دھی فاطمہ کو زہرا دے سر تو تے قبر کی ہاتھ کٹ کے سر تے ہاتھ کیوں دے سکتے او جو رو رو کے کہہ رہی ہے لقد عظمت مصیبت و نام جلت عشق یزن کی لقد قبض الرسول لوگو بڑی مصیبت میں ویسی رہے مگر سب تو بڑی مصیبت میں فاطمہ تے آئی ہے جدا میرے کنا سنیا کہ تیرا بابا دنیا تے نہیں رہا او اس وقت میری مصیبت بھی نہ انتہا تیرا حضرت کی قبر جو پیر باہر بولو جھوٹ ہویا کہ نہ ہویا چلو خیر بات آؤ پھر رب دا اے وعدہ ہے ایک چھوٹی جی مثال ہی میں دا سنانی ہے سناؤ چھوٹی جی مثال نال مسئلہ زیادہ پک جائے گا میں تے الحمدللہ کھل کے سنا رہا ہوں تو سب سن کر لے جا رہے ہاں جی پہلا وعدہ اللہ فرماتا ہے جڑا انج دا میں رب دا حیا کرن والا ہوئے او دی کن تے ہتھ رکھن والا کون بولو پہلا والا کھے یار ہے والا کھے کے چودہ ہے
تے پلیتاں نال پاک دا جوڑ کوئی نہیں آئے میں بھی پاکاں میرا پیغمبر بھی پاکے میرے پیغمبر دی شریعت بھی پاکے تے میرے پیغمبر دی پاک شریعت چلن والا مومن بھی پاکے طیب مومن پاکے تے مشرک پلیتا ہے اللہ فرماتا ہے میں رب دا وعدہ اے جڑا پاک سی او دا ساتھ دیوان والا دی پاکی لہذا اللہ نے تاول فرمایا ہے او میرا سونا محمد رسول اللہ ایک ہے میں رب دا انعام ہے تے دوسرا ہوں میں رب دا انعام ہو جائے مومن بندے دی کوئی اوکھا ویلا آ گیا میں رب نو اپنی قدرت دی مظاہرے وی کرانے پے جاویں او کرا بھی سر مگر اپنے مومن نو میں دنیا تے دکھ نہیں آون دیندا ایک صحابی رسول آیا ہے اللہ دے پاک پیغمبر نو آ کے دسن لگا یا رسول اللہ میں گزاری سنینا اپنی بیٹی سنینا کار گزاری جان دیو کہ کوئی نہ ہوئی اگست نہیں کرے اگست کر کے تے ول ہٹ کے امیر صاحب کی سنا تے یہ یہ تو پتہ ہے صحابی رسول کہندا یا رسول اللہ میں بھی تانوں اپنی ایک بیٹی سناواں میں ایک گھوڑا پالیا ہویا ہے خچر نما پالیا ہویا ہے میں پال کے تے سواریاں کرائے تے لے ویندا کوئی جس علاقے جانا چاہے میں اودے کولوں پیسے لے کے اپنے خچر تے بہا کے او سواری نو اپنا دیندا اس وقت اٹھ تے گھوڑے تے خچر دیاں سواریاں ودیاں کارا رینٹ تے پیاں چل دیا ہوندیاں اسی طرح اس وقت فرماندا ہے کہ میں خچر تے سواریاں کرایہ تے لے ویندا ایک سواری میرے کول آ گئی مینوں آکھن لگی یار میں یمن جاونا ہے میرا گھر یمن ہے مینوں اتھوں تک پہنچا اودے نال میرا کرایہ بک گیا اتنا کرایہ اتنا دینار تے درہم تو مینوں دینا ہے یا رسول اللہ سواری نو چلاونا میں شروع کر دیتا ہے سفر کردیا رات پہ گئی ولگو پتھری دا پہاڑی علاقہ جنگل دا علاقہ لیا گیا او تو رات دی تاریکی او تو جبلا گیا تاریکیاں بھول بھلیاں جنگل دے رستیاں آخر تا سواری مینو آنکھن لگی او اللہ دا بندہ تو تھک پہ آونا ہے تو پچھو آوج تے میں سواری نو نہیں ہوئی سانتے تو میرے پیچھے بیگان خیر بار آل گیا کہ چلو ٹھیک ہے میں پیچھے بیگ گیا یا رسول اللہ امان علی حالات جان والا کار ہے امان علی وقت دا علم رکھن والا کار ہے میں تو دے پیچھے بیگ گیا آخر بار جدا ایک تاریخ نو ماہ کھاٹی پہاڑی دے اندر ایک کھاٹی وچوں کالے رنگ دا بندہ نکلیا ہے اودے ہاتھ وچ تلوار ہے فوراً دوڑ کے آ کے میری سواری نو روکیا ہے تے روکے مینوں آدھا تلے لایا تے جڑا میرے نال بیٹھا وا او کنجر وی اسے دے نال ملیا ہویا مینوں تدا نال اس پاسے لے گئے طریقے نال پھسا کے لٹیا جائے یا رسول اللہ
جدا اس بندے نے مینوں تلے لا لیا جڑا میرے نال بیٹھا او وی تلے لے کھڑوتا ہے مینوں اگے جو کچھ اج کمایا ہی سارے دا سارا میری تلی تے رکھ دے دوسرا خل بین نفس کا وسیا ہے میرے سامنے بہ کے سمنا نہیں آیا مینوں او ڈاکو آکھن لگا کپڑے بھی لا دے تے جڑا کچھ اندر لے ودا ہوے سارا کچھ ساری تلی تے رکھ دے یا رسول اللہ.